اور ان کو قرآن یاد کرنے کی بھی توفیق عطا فرمائے اور اس پر عمل کرنے کی بھی توفیق عطا فرمائے۔ اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں جانے نشین یزدانی، حق و صداقت کی نشانی، حضرت مولانا قاری حنیف صاحب ربانی، وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں،
جس مبارک موقع تے اج اسی اللہ دے اس گھر اندر مل بیٹھے ہیں، یقیناً باعث مسرت بات ہے۔ جس طرح محترم برادرم رانا نصر اللہ خان حافظہ اللہ بیان فرما رہے سن کہ ایک بچے نے قرآن پاک مکمل اپنے سینے دے اندر محفوظ فرمایا، مبارکباد دے مستحق نے والدین، اساتذہ، منتظمین، معاونین کہ اس گئے گزرے دور دے اندر اپنی اولاد نو دین واسطے، قرآن واسطے وقف کرنا یقیناً بڑی سعادت اور خوش بختی ہے۔ اور میں سمجھنا کہ دنیا دے اندر انسان نو بے شمار اللہ خوشیاں دکھاندے نے، کاروبار اندر ترقی بڑی خوشی دی بات ہے۔ او کاکا ملک پور دیاں چوانیاں ٹھیانیاں تو ساریاں مولویاں کے باشڑیاں نے کچھ سیانے بندے اینا بچے نا تھوڑا جا سیڑ تے کر کے کچھ سیانے بندے لاگے بیاہ کرو، آجو کچھ سیانا بندہ ہے تے اتنے نیڑے آگے، آجو سیانے بندے قریب آؤ بچیاں نو۔ یہ ساڑی ماشاءاللہ پنیری یہ مستقبل دی جماعت ہے، لیکن تھوڑا جا انہوں وقت چاہیے ہے، کچھ سیانے بندے لاگے بیٹھیا کرو۔ دنیا دے اندر او جو پتر تسی چلو شاباش اوے اٹھو پتر اٹھو بہت ساریاں خوشیاں ہاں اینا دے ماشاءاللہ دادے ریوں بیٹھے نے پوترے نال بھایا نے ایتھے آپ بیاہ کرو ماشاءاللہ۔ اللہ اینا واسطے اس بچے نو صدقہ جاریہ بنا دے۔ بلے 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 بڑا خوش نصیب ہے، سجے نانا کھبے دادا وچکار پیو ہے پیو اے چاچا پیو کتھے۔ بہرحال بڑے خوش نصیب نے نان کے داد کے والدین چاچے تائے 10 بندے تے کنفرم نے نا جنت نو لے بڑھے گا انشاءاللہ۔ تو دنیا دے اندر انسان نو بہت ساریاں خوشیاں اللہ نصیب کر دینے، کتے کاروبار اندر ترقی، منافع، کتے بندہ مکان بناندہ ہے، دکان بناندہ ہے، کوٹھی بناندہ ہے، یہ بہت بڑیاں ظاہری خوشیاں نے۔ لیکن میں سمجھنا کہ ایک ماں باپ واسطے شاید اس تو بڑی خوشی کوئی نہیں کہ او دا بیٹا قرآن دا رب نے حافظ بنا دیتا ہے۔ بہت بڑی خوش نصیبی ہے۔ اللہ اپنی رحمت دے نال ان بچیانو والدین واسطے بہترین صدقہ جاریہ بنا دے۔ قرآن واقعتاً بہت بڑی نعمت اور بہت بڑی سعادت ہے جے اللہ نصیب فرما دے۔ تو آئیے اسیں بھی اپنی اولادانو دین دی طرف لگائیے، قرآن دی طرف لگائیے، نبی پاک علیہ السلام دی سنت تے آپ دے فرمان دی طرف لگائیے۔ انشاءاللہ
یہ دنیا دے اندر بھی ساڈے واسطے باعث عزت باعث وقار ہون گیاں اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی ساڈے واسطے انشاءاللہ باعث عزت اور باعث سرفراز بنن گے۔ تو آئیے ذرا غور فرمانا، میں چاہتا سا کہ اس حوالے نال میں اپنی کچھ گزارشات پیش کردہ، لیکن میرے ذمہ محترم رانا صاحب نے کوئی اور مضمون لگایا تو میں او دے حوالے نال انشاءاللہ چاند ایک گزارشات کہہ کے اجازت چاہاں گا۔ اللہ ذوالجلال نے انبیاء علیہ السلام نو عام لوگاں نالوں اعزاز شرف مقام اور شان عطا فرمایا کہ اسی بولنے ہاں اپنی مرضی نال، نبی بولدا ہے رب دی مرضی نال، اسی زندگی گزارنے ہاں اپنی مرضی دے نال، نبی زندگی گزاردے نے عرش والے رب دی مرضی نال، ساڑی تربیت کردے نے ماں باپ بہنا پرا رشتہ دار عزیز و اقارب۔ نبی دا فرق ہے وے کہ نبی شروع تو لے کے اللہ دی نگرانی چندے نے، اور انبیاء علیہ السلام اونا دی تربیت خود کائنات دا رب آپ تربیت اونا دی فرماندے نے۔ نبی دی زبان سچی، نبی دی گفتار سچی، نبی دا اٹھنا تے بیٹھنا حق تے سچے۔ ہن عام لوگاں نالوں نبیاں دا فرق اے وے کہ ساڈی عام گل جیڑی ہے او غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے، چنگی بھی ہو سکتی ہے، مندی بھی ہو سکتی ہے۔ نبی دا فرق ہے وے کہ نبی زبان تو جدوں گفتگو فرماندے نے علیہ السلام اچھی با اثر با وقار اور سچی تے سچی بات اللہ اپنے پیاریاں دیا زبانہ تو ادا کرواندے نے تے نکلواندے نے۔ تو میں دسنا اے چاہنا کہ انبیاء علیہ السلام عام ہونا دی گفتگو او بھی اللہ ذوالجلال والاکرام دی وحی، اور نبی اگر سو جائے تے نبی دا خواب بھی اللہ دی وحی ہویا کرتا ہے، نبی دا خواب بھی اللہ دی وحی ہویا کرتا ہے۔ ساڑھے تو اڈے خواب صحیح بھی ہو سکتے نے، غلط بھی ہو سکتے نے، اور نبی علیہ السلام نے فرمایا، آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی ذرا نوٹ فرما لو، کائنات دے امام علیہ السلام نے فرمایا اگر کسے بندے نو خواب آئے، خواب ظاہر ہے کدی خواب بڑا اچھا بڑا شاندار بڑا بہترین ہوندا اور کدی خواب بڑا ڈراؤنا بڑا خطرناک ہوندا، بلکہ میں قربان جہاں پیارے پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما، اللہ جتھے تیرے نبی دے اے پروانے تے دیوانے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ حضرت عبداللہ ابن عمر نو ایک خواب آیا، اور میں قربان جا سانو خواب آؤندا ہے اسی علماء کو لو پوچھنے ہیں، قاری صاحب کو لو پوچھنے ہیں، مولانا صاحب کو لو پوچھنے ہیں، شیخ صاحب تے مفتی صاحب تے رانا صاحب کو لو پوچھنے ہیں، اونا دی کیسی خوش نصیبی او خواب دیاں تعبیراں بھی محمد مصطفیٰ تو پوچھتے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ سیدنا جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ خواب ویکھیا کہ ریشم دا ایک ٹکڑا ہے، کپڑے دا ایک بڑا بہترین ٹکڑا ہے۔ او پتر اوے میرا پتر باس کر اللہ جزا دے، بڑا شاندار بڑا بہترین ایک ریشم دا ٹکڑا ہے، تے فرماندے نے میں جنت دے اندر پھرنا پیا تے اس ریشم دے ٹکڑے نو میں پکڑیا ہویا تے جنت دے اندر جدر اشارہ کرنا وا ایک کپڑا لے کے اڈا پھر دے تے مینوں اوتھوں تک پہنچا دیندا جتھے میں پہنچنا چاہنا، یعنی ریشمی کپڑے دا ٹکڑا تے میں اس ٹکڑے نو پکڑیا ہویا تے جنت دے اندر اے ٹکڑا مینوں اڑائی
اڑائی پھردا میں جتھے چاہنا وا اوتھے مینوں اڑا کے لے جاندا ہے اے خواب آیا تے اے خواب حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا کون حفصہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ جناب فاروق اعظم دی لخت جگر حضرت عبداللہ ابن عمر دی ہمشیرہ محترمہ سبحان اللہ اپنی ہمشیرہ نو جا کے خواب سنایا دسیا کہ مینوں اینج ایندا خواب آیا تے حفصہ تو ذرا نا اے خواب دی تعبیر نبی پاک کو پوچھ کے تے مینوں دسی سبحان اللہ آمنہ دے لال علیہ السلام کو خواب دی تعبیر پوچھ کے مینوں ذرا بیان کرنا مینوں دسنا حضرت حفصہ پاک پیغمبر علیہ السلام نو عرض کر دیا نے سونےو اینجین دا خواب میرے ویر عبداللہ نو آیا تے سونےو آندہ سیدی تعبیر ذرا بیان فرما دیو تے میرے آقا علیہ السلام فرما دینے حفصہ عبداللہ تیرا برا نیک بڑا پر کاش کتے رات دی نماز بھی پڑھنا شروع کر دے وے سبحان اللہ تیرا برا نیک بڑا متقی بڑا ہے پر کاش کتے تہجد پڑھنا شروع کر دے وے رات دی عبادت تے رات دی نماز پڑھنا شروع کر دے وے حضرت عبداللہ ابن عمر دا بیٹا آندہ جدن تو لے کے میرے باپ نو اللہ دے پاک پیغمبر نے اے گل آکھی ہے میں اودوں تو لے کے ساری زندگی ویکھیا پھر میرے ابو رات نو سوندے گھٹ سن تے نماز بہتی پڑھ دے سن دعا کرو اللہ پچھلی رات دا جاگنا سانو بھی نصیب فرما دے آمین تے کہہ دے اللہ پچھلی رات دا جاگنا نصیب فرما دے واللذتی رات قیام اندر واللذتی رات قیام اندر واوا کٹنی پاک کلام اندر نشے واوانی اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اور واللذتی رات کھلونے دی واللذتی ملک پور والیا واللذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی واللذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی واسد کے اس روانے نو اور سار ڈگ دائے جدوں زمین ہوتے پوے کسر جا عرش برین ہوتے لکھ لین فرشتے مبین ہوتے لکھ لین فرشتے مبین ہوتے تیری پاک جبین چکانے نو میں قربان جاواں گل بڑی پیاری کر دینے چھاڑ منجی نہ نیند پیاری کر چھاڑ منجی نہ نیند پیاری کر آ سجاتے اسواری کر اوے وچ سجدے پہ پہ زاری کر وچ سجدے پہ پہ زاری کر او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو رات دا جاگنا بڑی سعادت تے بڑی خوش نصیبی ہے نبی علیہ السلام فرماتے ہیں کہ تے رات دی عبادت کرے نماز پڑھے تے بڑی گل ہے پھر نبی دے صحابی نے اپنے آپنوں اونجی ٹال لیا یعنی اے نے ساڑھے تو عام لوگاں دے خواب اور نبی دا خواب اللہ دی
اللہ دی ہولی ہولی بول دے جی میں کو فارسی بولن لگ پیا نبی دا خواب اللہ دی وہی ہویا کردا ہے سبحان اللہ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دی عادت مبارکہ سی فجر دی نماز پڑھ دے نا تے آپ تشریف فرما ہوندے اردا گرد صحابہ بیٹھ جاندے اور میں قربان جا کیسا پیارا منظر ہوئے گا کیسا پیارا منظر ہوئے گا ایتھے رانا صاحب درس دیندے نے اردا گرد چار چفیرے دوست ساتھی بزرگ جماعتی دوست بچے بوڑھے سن دے نے تے کیسا منظر ہوئے گا جدو حضور تشریف فرمانے تے اردا گرد یار بیٹھے درمیان چ مصطفیٰ نے چار چفیرے نبی دے صحابہ دی جماعت منظر کیسا ہوئے گا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر ایک سمت علی ایک سمت عمر صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا اور کھائی ہے قسم خود اللہ نے کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا تکبیر شان مصطفیٰ صفت مصطفیٰ نبی مصطفیٰ شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا میرے آقا علیہ السلام تشریف فرمانے تے آپ نہ صحابہ کو لو پوچھ دے کسے نو خواب آئیے صحابہ دس دے جی منو اے خواب منو اے نبی علیہ السلام دی تعبیر بیان فرما دیں دے ایک دن حضور تشریف فرمانے نماز پڑھائی فارغ ہوئے بیٹھے کسے نو خواب آئیے سونے ہو نہیں فرمایا آج منو آئی سبحان آج میں خواب دیکھیا کی نبی علیہ السلام فرمان دینے اسیں بیت اللہ دیاں زیارتاں کرنے ہوں گے اسی عمرہ ادا کرنے ہن میں عرض کیتا ہے نا کہ صحابہ نو اے پتا سی کہ نبی دا خواب اللہ دی وہی ہویا کردا تے صحابہ نو یقین سی کہ نبی پاک نو خواب آئیے تے صحابہ تے اگے ترسن ڈیسن بیت اللہ دی زیارت نو اگے تڑپن ڈیسن پتہ ہے نا تانوں کہ جننے نہیں ویکھیا او ترس دا پیا تے جننے ایک واری ویکھ لیا او ہن تڑپ دائے پیا دعا کرو ہاں اللہ سانو اپنے گھر دی جلدی حاضری نصیب فرما دے ہولی ہولی آمین آن دیو مہنگائی بہت ہی نہیں ہو گئی اوہ آمین تے کہہ دیو جے آمین ہو گئی قبول
تے نال چلو یہ بھی دعا کر لو بھی اللہ کرونا ساڈے گلوں لا چھڑے۔ ہے بھی ایڈا سیانا ہے، نہ کوڈی کھیڈن والے ال جاندا ہے نہ کرکٹ کھیڈن والے ال جاندا ہے، پہنچو مسیتے ہی وڑدا ہے، ہاں پہنچو مسیتے ہی وڑدا ہے۔ دعا کرو اللہ کرونا ساڈے گلوں لا چھڑے تے اللہ حرمین دیاں رونقاں نو جلدی بحال فرما دے۔ جنہ ویکھیا ہے او تڑپن ڈے نے سیاپا آندے نے سونیو پھر تیاری کریے۔ نبی علیہ السلام فرماندے نے کرو تیاری، سبحان اللہ۔ صحابہ تیار، میرے پاک پیغمبر علیہ السلام تیار، آپ نے مکے دی طرف تیاری فرما لئیے تے حضور علیہ السلام حدیبیہ دے مقام تے جا کے آپ نے پڑاؤ ڈالے آئے، اپنے قاصد سجے کھبے پتہ کرنے واسطے مخبر بھی گیا نے انہاں آکے دسیا سونیو مکے والے آندے نے اسی مر جاوانگے محمد نو مکے داخل نہیں ہون دینا۔ حالانکہ نبی علیہ السلام فرماندے نے اوہ اسی لڑن نہیں آئے، جھگڑا کرن نہیں آئے، جنگ کرن نہیں آئے، اسی دے احرام بننے نے۔ اگر جنگ کرنا ہوندے تلواراں لے کے ہوندے، نیزے لے کے ہوندے، سامان جنگ لے کے ہوندے، آلات حرب و ضرب لے کے ہوندے، اسی لڑن نہیں آئے، اسی تے بیت اللہ دیاں زیارتاں کرن آئے۔ انہاں آکھیا گل تہاڈی ٹھیک ہی ہوئے گی، لیکن مسئلہ ہے کہ اگر اساں اجازت دے دیتی اور اے عمرہ کر کے واپس چلے گیا ساڑھے پلے چدراواں دے کچھ نہیں رہنا، انہاں نا لے جنوں کڈیا سی تکے نہ آکے عمرہ کر کے واپس بھی چلے گئے نے، ساڑھے پلے کچھ نہیں رہندا، لہذا اساں عید کا عمرہ نہیں کرن دینا۔ میرے آقا نال ایک معاہدہ ہویا، میں او دی تفصیل چ نہیں جانا چاہندا، ایک معاہدہ ہویا تے نبی علیہ السلام نال صلح دے بدلے کہن لگے اگلے سال آیا دے تے عمرہ ادا کر لیا دے۔ یعنی نبی پاک دا خواب اللہ نے ایک سال بعد او دی تعبیر فرما دیتی ہے، منو ان حرف بحرف۔ اللہ ذوالجلال نے اپنے مصطفیٰ دا خواب سچا کر کے دکھا دیتا ہے، اور میں قربان جاواں تھوڑا جا توانوں پیچھے لے چلا۔ اللہ دے ایک بڑے پیارے نبی نے سیدنا جناب یوسف علیہ السلام جنہ دا منو حکم ہویا، حضرت یوسف علیہ السلام نو بھی ایک خواب آیا، اور تذکرہ اللہ دے قرآن نے فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے جناب یوسف اپنے باپ دے سامنے بیٹھے تھے، آندے کی نہیں یا آباتے یا آباتے انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ ایتھے خواب پتر نو آیا تے اپنے پیو نو دس دے پیا، ایک خواب پیو نو آیا تے پتر نو دس دے پیا۔ اللہ اللہ فرماندے نے یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ میرے بیٹے اسماعیل سونیا میں خواب ویکھیا، خواب اندر میں تینوں اللہ دے راہ وچ ذبح کر رہا ہوں، تے بیٹے نے سی نہیں کیتی، اے نہیں آکھیا بھاجی کیڑے خیالے پے ہو، عمر ویکھو کتے خدا نہ خاصتا تواڈے کوئی مسئلہ تے نہیں پیدا ہو گیا، اے نہیں آکھیا، آندے نے افعل ما تؤمر۔ اے نہیں کہ ابا جی نے لالچ دیتا ہے پترا میں ساری زمین تیرے نامے لا چھڑا، تے پتر آکھے بالکل بالکل جناب دوسرا جو آکھے 100% صحیح آکھیا۔ اے نہیں آکھیا پترا ساریاں مارکیٹاں میں جیوندے جی تیرے نام لا چلے آواں، کتے مرن تو بعد تیریاں بہناں نو حق نہ ٹر جائے، کتے انہاں نو حصہ نہ چلا جائے۔ اے نہیں آکھیا کارخانے فیکٹریاں زمیناں میں تیرے نام لا چلے آواں۔ باپ آندا ان
انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری، میں تینوں خواب وچ اللہ دے راج ذبح کر دیا ویکھیا تے سونیا تیری کی مرضی ہے، تے بیٹا آندا افعل ما تؤمر، پاویں اکو ہوئے اسماعیل جیسا درجن کو ہون، تے بابے نو پانی دا گھٹ کوئی نہ پوچھے، انہاں نو چھری پھیرنی ہے، ہوئے اسماعیل جیسا پاویں اکو ہی ہوئے۔ ابا جی افعل ما تؤمر، اللہ نے توانو حکم دیتا تسی گلا کٹن لئی تیار ہو تے میں گلا کٹوان لئی تیار ہوں۔ افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ایتھے باپ اپنا خواب بیٹے نو بیان کر دیا، اوتھے بیٹا اپنا خواب اپنے باپ نو دس دیا، آبا تے انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ ابا جی 11 ستارے، ایک سورج تے ایک چاند، یہ سارے مینوں سجدہ پہ کر دینے، اے میں خواب ویکھیا دے، تے باپ آندا یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ میرے بیٹے ایک خواب اپنے پرامانو نہ کتے جا کے دسی، نبی سی نا تے خواب دی تعبیر دا پتہ لگ گیا، 11 ستارے تو مراد 11 پرانے، چاند تے سورج تو مراد ماں تے باپ، فرمایا پرامانو نہ دسے، پر وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ چھوٹے سن عمر تھوڑی سی، پرامان دے سامنے جا کے خواب بیان کر بیٹھے، تے ہون پراوی آخر نبی دے بیٹے نے خواب دی تعبیر سمجھ گیا، انہیں آکھیا اچھا ساڑھے کو سجدہ کرانا ہے تے نبڑ لینے ہیں تیر نال، ان پروگرام بنا لینے۔ ابا جی کو لے ابا جی اے یوسف نو ہر ویلے تسی کچھڑے چاڑی رکھ دے ہو تے انہوں کو کلیا کرو، باہر کو پھر ٹور آیا کرے کو باہر دی ہوا، تے ابا جی آندے نے تسی تے جوانو شیران گئے ہو تے مینوں ڈر لگدا ہے تواڈے نال کلا تسی کسے شکار وال ٹر جاؤ تے یوسف کلا رہ جائے تے کوئی بھیڑیا ہی نہ چوک کے لے جائے، کوئی درندہ ہی نہ چوک کے لے جائے۔ اگے تے خورے انہاں دے ذہن وچ گل ایسی کہ نہیں، ابے انہاں دے منہوں نکلی تے انہاں گل پکی کر لئی، لو جناب ابا جی نو اعتماد وچ لے لیا۔ اور تو انہوں پتہ ہے بندہ مار اوتھے ہی کھاندا ہے جتھے اعتماد بہتا کر رہی ہے، بہتا اعتماد ہوئے نقصان بھی اوتھو بہتا ہی ہوندا ہے۔ ابا جی کلو تے صحیح کل دیتا پتران دے، پتر نالوں ود کے کدے تے اعتماد بندہ کر سکتا، کل دیتا تے پراواں پروگرام بنا لیا، اقتلو یوسف، دعا کرو اللہ حسد دی بیماری تو سانو بچا کے رکھے۔ حسد ایڈی بری لعنت ہے، حسد نے گھراں دے گھر برباد کیتے، حسد نے خاندانہ دے خاندان برباد کر دیتے۔ آندے نے اقتلو یوسف،
یوسف نو قتل کر دیو. ابا جی جیڑا ٹائم اگے یوسف نو دین دینے پھر او بھی سانو دین گے. جیڑا پیار یوسف نہ کر دینے پھر او بھی سانو دین گے. پر آ لے گئے کھوے چ سٹن لگے نے. ایک نے آکھیا اے دے خون نال اپنے ہاتھ رنگین نہ کرو, کسے پرانی ڈال وچ کسے پرانے کھو چ سٹ دیو, آپ ہی مر جائے گا تے ساڈا مسئلہ حل ہو جائے گا. اللہ اللہ میرے آقا علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا. پرا لگا تے پراواں نے کھوچ جا کے سٹیا تے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے یوسف دل نہیں چھوٹا کرنا, اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچا بٹھا دیواں گا. اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچا بٹھا دیواں گا. میں قربان جاواں. پھر رب نے اچا کر کے دکھایا, رب نے اچا کر کے دکھایا. ادھروں پراواں کھوج سٹیا واپس ٹر گئے تے روندے دھوندے سر تے باواں رکھیاں نے. سچے ہی روندے سن, سچے ہی روندے سن. سر تے باواں رکھیاں نے. وجاؤ اباہم عشاء یبکون قالوا یا ابانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین. ابا جی اوہی ہویا جو تسی آندے سو. ابا جی بڑا ہی ماڑا ہویا. اسی کتے دور چلے گئے سامان کو یوسف نو بٹھایا, ساڑے آندیاں نو بغیاڑی کو چوکے لے گے آئے. ابا جی بڑا ہی ماڑا کام ہویا. تے تو انو پتہ ہے ابا جی پھر ابا جی ہوندے نے. ابا جی ہوندے کوئی نشانی نشونی بچی ہے. ابا جی یوسف دا کرتا بچ گیا تے ویکھو سارا خون نہ لبڑیا تبڑیا تے باپ نے جو کرتا یوسف دا پھولیا تے کرتا پھول کے آندے نے تسی کہو بگیاڑاں کھادا. اے کملے او ٹوک شوک بھی نہیں جلایا, تسی کہو بگیاڑاں کھادا. میرا یوسف بدر منیرا کرتا کیوں کر رہا سلامت, کیوں نہیں ہویا لیرا. او بگیاڑ تو ساڑے نالوں نکلیا عجب نیارا. یوسف دا بے ادب نہیں ہویا, اور کرتے دا بے ادب نہیں ہویا, تے یوسف کھا گیا سارا. پترو اے تے توڑے بنائے پروگرام نے تے میں تے اللہ دی رضا لئی صبر ہی کرانگا. ادھر میرے رب نے دن بدلے کیونکہ دن صدا ایک جیسے رہندے. بولو رہندے. وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. دن پھر کے بدل کے لوکاں چاہندے نے. اللہ نے کوچو کڈیا وک دے وکاندے مصر دیاں گلیاں چ وک دے, مصر دے بازاراں مصر دیاں منڈیاں چ وک دے وکاندے. چلے گئے عزیز مصر دے کر, ایتھوں نکلے تے جیلے چلے گئے. ایتھوں نکلے تے اللہ نے مصر دا حکمران بنا دیتا ہے. ساڑھے واس ہوئے نا, ساڑھے واس تے کسے نو روٹی دی برکی بھی شام نو نہ دئیے.
تے رب چاہے تے ڈگیاں نو اٹھا کے تختاں دا مالک بنا دے. بھراواں نو بھی والا ہے گل وارا کھاندی سی بھی یوسف مصر دا بادشاہ بن جائے. اللہ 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 نے تخت دا مالک بنایا جے. سبحان اللہ. بلکہ جیل ہی سن جناب یوسف علیہ السلام تے دو قیدی یعنی اکو بیرک دے ساتھی وہ آکے یوسف علیہ السلام نو کہنے لگے جناب ایک خواب آیا بندہ بابا کو سیانا لگنا. تو انہوں پتہ ہے نا مولویاں دا کو پتہ لگ ہی جاندہ ہے. دوسرے نالوں بھی اے کوئی بندہ بھائی سیانا معلوم ہوندہ ہے, کوئی پڑھیا لکھیا معلوم ہوندہ ہے. کہنے لگے سانو اینو خواب آئی ہے سیر تیرے روٹیاں چکیاں نے اتو پرندے چنجا مارن ڈے. مینو خواب آئی ہے کہ میں بادشاہ نو اپنے بادشاہ نو پانی پیا رہا. تے سانو ذرا خواب دی تعبیر تے دس دیو, تسی بابا سیانے معلوم ہوندے. فرمان لگے خواب دی تعبیر میں تو انو بڑی جلدی دس دیاں گا, پر ایک گل اور بھی نوٹ کرنے والی جے, جنوں واز تے تبلیغ تے حق سنان دی عادت پہ جائے او گلی ہوئے تا نہیں کھلوندا, بازار ہوئے تا نہیں کھلوندا, تختہ دار ہوئے تا نہیں کھلوندا, جیل ہوئے تے تا نہیں کھلوندا, او جتھے بھی ہوئے حق دا اعلان کر کے رہی ہے. جناب یوسف علیہ السلام فرماندے نے خواب دی تعبیر میں تو انو دسنا, پر ایک گل تسی مینوں بھی دسو. ہاں یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار. مینوں اے دسو میرے جیل دے ساتھیو, رب ایک چنگا کے بہتے تسی دسو ہولی ہولی بول دے ہو وہ تو آڈے چ بھی گڑبڑ لگ دیئے بھئی. اور رب ایک چنگا کے بہتے توحید دا اللہ دی وحدانیت دا اور جیلے جا کے بھی جناب یوسف نے رب دی وحدانیت دا اعلان فرما دیتا ہے. ہون خواب دی تعبیر دسی جدے سیر تو روٹیاں پرندے چکن ڈے نا چنجا مارن ڈے نے انہیں دے لگنا ہی پھائے. خواب دی تعبیر تے آج جنہیں پانی پہ آیا بادشاہ نو خواب وہ اپنی ڈیوٹی تے بحال ہو جائے گا, یہ ہوئی کام کرے گا. وہ لگ گیا پھائے. انہوں جدوں رہائی ملن لگی نا تے یوسف علیہ السلام فرماندے نے اپنے بادشاہ نو جا کے دسیں تیری جیل چ ایک بے گناہ یوسف بھی ہے, پر جیلوں نکل کے کون کسے نو یاد رکھ دے, جیلوں نکل کے کون کسے نو یاد رکھ دے. چیتا ہی بھول گیا بلکہ شیطان نے بھلا دیتا ہے. رحمان نو منظوری انج سے ہن بادشاہ نو ایک خواب آیا, بڑا عجیب خواب ہے. میں وہ دی تفصیل چ نہیں جانا چاہتا. خواب ایک بڑا عجیب آیا, پریشان کن خواب ہے. اپنے سرکاریاں درباریاں نو پوچھیا بھی مینوں اے خواب دی تعبیر دسو. انہیں ہو نہیں جناب ہے میں تواڈے خیالات نے تے میں یہ ہے, انہیں ہے نہیں یہ وہ نہیں, ایک گڑبڑے میرا دل نہیں مطمئن ہو رہا. ہن انہوں چیتا آیا وہ جیلے جیڑا بیلی بیٹھا ہے بڑا سیانا ہے. کہنے لگا اے عزیز مصر جیلے ایک نوجوان ہے یوسف دا نام میں, بندہ بڑا سیانا ہے, تعبیر بڑی اچھی کردہ. کہنے لگا انہوں بلا کے لے آؤ. بندہ گیا, قاصد گیا بلان واسطے, اور جناب تو انو وزیر اعظم نے صدے آئے. ساڑھے ارگا ہوئے جتی بھی نہ پائے. وزیر اعظم نے صدیا جیلوں سیدھا وزیر اعظم نہ ملاقات. پر یوسف علیہ السلام فرماندے نے نہیں, انہوں جا کے پوچھ جنہ اپنے ہاتھ کٹے, جنہ بیبیاں انگلاں کٹیاں, اس مسئلے دی تحقیق کرے.
یعنی جب تک میری عزت بحال نہ ہوئے، جب تک میرے تے جیڑا الزام ہے او الزام تو میں بری نہ ہوا، میں جیلوں باہر جان لئی تیار نہیں۔ اسی دے آنے او عزت جان آنے والی شاہ وے اج نہیں تے کل نہیں تے پھر صحیح۔ پر یوسف علیہ السلام فرماندے نے میں تک رہائی نہیں چاہتا جب تک میرے تے الزام جیڑا ہے او دی تحقیق نہ کر لی جائے۔ بالآخر اللہ ذوالجلال نے اسباب بنائے، عزیز مصر نہ ملاقات ہوئیاں، حالات بدلے تے مصر دے سربراہ تے حکمران بن جاندے نے۔ اور اللہ ذوالجلال نے فرمایا سی اے میرے یوسف گھبرانا نہیں، جنہ ڈونگا سٹن گے میں اونا اچھا بٹھا دے مگا۔ تے سونیا کھوج سٹن والے پرا دانے منگن ہونڈے نہیں، سبحان اللہ۔ آئے انہوں نے پتہ ہی نہیں تے یوسف نو اللہ نے دس دیتا سونیا تیرے پر آکھوچ سٹن والے دانے لین آ رہنے تے آکے اندے نے یا ایوہ العزیز مسنا و اہلن الضر و جئنا ببزات مزجات فاوفلن الکیلا و تصدق علینا ان اللہ یجزی المتصدقین۔ اے مصر دیا بادشاہ اسی تھوڑے جننے پیسے لے کے آئے ہیں ظاہر گالے تھوڑے پیسے اندے دانے بھی تھوڑے ہی ہوں گے، سانو دانے بھی دے تے نال ایک مہربانی کر وَتَ صدق علینا، دعا کرے کر کسے دشمن تے بھی رب انج دا وقت نہ لے آئے، وَتَ صدق علینا نالے ساڑے پیسے دے دانے دے تے نال ساڑے تے کوئی صدقہ بھی کر دے، ان اللہ یجزی المتصدقین۔ تے جناب یوسف علیہ السلام فرماندے نے دانے بھی تو آنو دینا، پر میں نے ایک گالتے دسو پر آہور بھی کوئی ہے جے پریشان ہو گئے اسی دانے پوچھن رہے ہیں، یہ ساکاداریاں کٹن لگ پہ ہیں، اسی دانے لین آئے ہیں، رشتے ناتے پوچھن لگ پہ ہیں، ساڑھا دا کی تعلق واسطہ جی ہے، ساڑھا ایک ویر بنیامین ہے، فرمایا اگلے پھیرے بنیامین نو بھی لے کے آیا دے تے میں دانے ہور بہتے عطا کر چھڑاں گا۔ واپس گیا نا جا کے بوریاں دے منہ کھولے دانے بھی نکلے تے جڑے پیسے لے کے گئے سن وہ پیسے بھی بوریاں چو نکل آئے نے، آندے نے ابا جی اور مصر دا بادشاہ تے کوئی بڑا ہی چنگا انہیں دانے بھی دے چھڑے نے تے نال پیسے بھی ساڑھے واپس کر چھڑے سو تے نال ایک نکی جی انہیں شرط لائیے آندہ سی اگلے پھیرے بنیامین نو بھی لے کے آیا دے تے میں اور زیادہ دانے دے دیا گا۔ ابا جی فرمان دینے پترو میں تے اگلے ہی غم نہیں ہے جے پلا سکیا، میرے زخم تے اگے یوسف والے تازہ نے، میں کہ میں بنیامین نو تو آڈے نال کل دیا، پر ملک پر والے ہو جان دیو نا کہ ماپیاں دے دل اللہ نے بڑے ہی نازک بنائے نے، بڑے ہی نرم بنائے نے۔ جناب یوسف علیہ السلام دے ابا جان اپنے بیٹے اندی پریشانی وے کے اجازتان دے دیتیاں نے، نال بنیامین نو بھی ٹور دیتا ہے تے نال ایک ہور گالن دے نے، فرمان دے نے لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ وما اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ۔
پترو ایک دروازے داخل نہ ہویا دے، علیحدہ علیحدہ دروازے جو جایا دے، یعنی کسی دی توانو نظر ہی نہ لگ جائے۔ چلے گیا ہن مرضیاں میرے رب دیاں بورے بھر دیتے نے، تے او پیالہ ناپن والا بنیامین دے توڑے تے بورے چ رکھ دیتا ہے، بھر کے جدو ٹر پیا نا تے پچھو آواز دیندے نے۔ اچھا ایک گل ذہن چ رکھو، جو ہو رہا ہے کدی مرضی نال، کدی مرضی نال؟ اللہ دی مرضی نال۔ جناب بنیامین دے بورے چ پیمانہ رکھیا، ٹر پے نا، آواز دیتی او قافلے والیو، نالے تو انو دانے مفت دیتے نے، او خدا دا خوف کرو، نالے ساڑا پیالہ چوری کر کے لے جلے ہو۔ کہن لگے اسی نبی دی اولاد ہاں، اسی چور نہیں، اسی چوریاں کرنے والے نہیں۔ تے جے تانوں ساڈے تے یقین نہیں تے ساڑی تلاشی لے لو۔ اور نہ کیا جے کسے کولوں نکل آیا، کہن لگے اونوں تسی جیلے بند کر دیا جے، سانو کوئی اعتراض نہیں۔ لوہن تلاشی ہون لگی ہے، تلاشی لیندے سب تو وڈے، پھر اس تو چھوٹا، پھر اس تو چھوٹا، پھر اس تو چھوٹا، بنیامین دے توڑے چو پیالہ نکل آیا۔ کہن لگے این اسرق فقد سرق اخ لو من قبلو، فقد سرق اخ لو، جے آج اینے چوری کیتی ہے تے اے دے پر یوسف نے بھی ایک واری چوری کیتی سی۔ فقد سرق اخ لو من قبلو، اے دے پر آنے یوسف نے بھی ایک وار چوری کر لی سی۔ فَأَسَرَّهَا یوسف فی نفس ہی، تے جناب یوسف جی جی بیچان دے ہونگے، اوہ اجے بھی کلیجے ٹھنڈ نہیں جے پئی، یوسف نو کھوے چ سٹیا دے، اجے بھی کلیجے ٹھنڈ نہیں جے پئی، اجے بھی میرے تے بہتان لگائی جان دے ہو۔ کہن لگے ہو مصر دے بادشاہ انج کرنا، ساڈے جو کسے نو رکھ لے، بنیامین نو چھڑ دے، ابا جی تے اگے بڑے پریشان نے۔ تے یوسف فرماندے نے اے کیویں ہو سکدا ہے، کرے کوئی، کرے کوئی تے بھرے کوئی، اے کیویں ہو سکدا ہے؟ یوسف فیصلہ حکمران دے، بنیامین ساڈا قیدی ہے، ارجعوا الی ابیکم، جاؤ اپنے ابے نو جا کے دسو تیرے پیو تے تیرے بیٹے بنیامین نے چوری کر لئی ہے تے جیل وچ قید کر دیتا گیا ہے۔ جناب یعقوب علیہ السلام نو خبراں ملیاں تے فرماندے نے پترو میرا بنیامین چوریاں کرن والا نہیں، میں اپنے لال دیاں تربیتاں انج دیاں نہیں کیتیاں، میرا بیٹا چوریاں کرنے والا نہیں۔ اللہ اللہ ہن پریشانی کوئی ایک تے ہے نہیں، اگے یوسف دا غم ہے، ہن بنیامین دیاں جدائیاں دا بھی صدمہ ہے، تے پریشانی دے عالم اندر مصر دے بادشاہ والے ایک پیغام لکھ دینے پہ تے اپنا پہلے تعارف کروان دینے پہ، اور مصر دے بادشاہ وا گل سن لے، میں فرزند اسحاق نبی دا، میں فرزند اسحاق نبی دا، جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا، او جد مبارک میری، تے پڑھ بسم اللہ قلم اٹھاواں، پڑھ بسم اللہ قلم اٹھاواں، میں لکھاں سلام تسانو، اے شاہ ملک مصر دے والی، تیرا نام نہیں یاد آسانو،
تے مصر دے بادشاہ وا میرے خاتونوں ردی دی ٹوکری چ نہ سٹ دیویں ایک دکھی تے غم زدہ باپ دا خاطر اینو تے آ نہ پڑی پہلا یوسف دل بار سونا پہلا یوسف دل بار سونا میری اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی تے جنگلاں وچ بگیاڑاں کھادا جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا یوسف دل بر جانی تے لو پچھیا ایک کرتا اس دا بس میرے کول نشانی میرے بھائی میرے برادر ایک دکھی باپ دا خاطر جاتے تے انہوں پوچھنا جدے کولو اللہ اولادانو جدا کر دے ویر مر جان تے بندہ ہتھیں دفنا لیندہ فوت ہو جان تے چار بک مٹی دے پا کے دل نو صبر تے قرار آ جاندہ تے جیڑے گم ہو جان اونا دیاں یاداں تے قدم قدم تے ستان دیاں نے جنہ اولاداں دے ماپے پریشانیاں چ زندگی گزار دینے جا پوچھ کسے باپ کولوں جدا بیٹا گم ہو گیا ہوئے او ماپے روز مر دینے تے روز جیون دینے ہتھیں دفن جنانو کریے اوے ہتھیں دفن جنانو کریے لتھے آس تنان دی گم ہویا دی تانگ ہمیشہ او پل پل پئی ستان دی جناب یعقوب علیہ السلام پریشان نے وقت صدا سونے ایک جیسا نہیں رہندا ہن راز کھلن لگے نے سبحان اللہ اے جنا ایک دن یوسف علیہ السلام دے ابا جان اپنے بیٹیاں دے کول بیٹھے نے تے فرماندے نے پترو آج تے مینوں کتوں یوسف دیاں خوشبوواں پئیاں ہوندیاں نے آج مینوں یوسف دیاں خوشبوواں آ رہیاں نے پتر آندے نے ابا یوسف دیاں تے ہڈیاں بھی کتے رول گئیاں ہون گیاں مدتاں بیت گئیاں نے ابا جی اجے بھی یوسف یوسف ہی کر دے ہو پیا تے فرماندے نے پترو مینوں یقین ایک ویلا آنا میرے رب نے مینوں یوسف ملائی دینا ہے ایک ویلا آنا مینوں رب نے یوسف دے بنیامین ملا دینے نے باپ اپنیاں پریشانیاں دے اندر بیٹے کہن لگے ابا جی ہر ویلے یوسف یوسف ہی کر دے رہندے ہو یوسف یوسف نو ہی روندے رہندے ہو تے فرماندے نے او پترو توانو والا میرے دکھاں دا کی پتہ ہے تواڈے تن نو لگی نہیں سیانے آندے نے جس تن لگے اوہی تن جانے جنوں دکھ لگا نہیں انہوں والا کی پتا ہے اے اس دکھی باپ کولوں پوچھو پترو توانوں لگیاں جو نہیں تائیں توانوں گلاں آوندیاں نے پوچھو باپ یعقوب کولوں جنہیں رو رو کے اکھاں دی بنائی خراب کر لئیے جے رو رو کے اکھاں در سفیدی آ گئی ہے اللہ یوسف دی جدائی دا غم بنیامین دی جدائی دے صدمے نے اللہ ویکھ لے جناب یعقوب پریشان نے پترو مینوں یقین ہے مینوں یوسف نہ رب نے کسے ویلے ملائی دینا ہن ایتھے پرا دانے لین آ گئے نے تے یوسف علیہ السلام نو آندے نے دانے آپ فرماندے نے مینوں یہ دسو یوسف دا کی بنیا یوسف نہ کی کیتا ہون دھیان نال ویکھیا مدتاں تے ہو گئیاں سے دھیان نہ ویکھیا تے کو اندازہ ہو گیا
تے ایک وچوں آندا ہے اِنَّکَ لَأَنْتَ یوسف، اِنَّکَ لَأَنْتَ یوسف، اور تخت مصر تے بہن والیا سچ سچ دسی کتے تو یوسف تے نہیں، اِنَّکَ لَأَنْتَ یوسف، یار کتے تو ہی یوسف تے نہیں۔ تے یوسف علیہ السلام فرماندے نے آنا یوسف وَهَذَا أَخِي، ہاں ہاں میں یوسف ہاں، اے میرا چور نہیں، اے میرا ماں جمع ویر بنیامین ہے، اے میرا چور نہیں، اے میرا ویر بنیامین ہے۔ قد من اللہ علینا، میرے رب نے انعام کیتا ہے، احسان کیتا ہے تے ساڈیاں ملاقاتاں کروا دیتیاں نے۔ ہن جناب یوسف نو پتہ لگا ابا جی دی بنائی ختم ہو گئی ہے، اپنا کرتا لا کے ایک قاصد دے حوالے کیتا ہے، اینو کنان لے جا، ایویں نہیں یوسف دیاں خوشبوواں ہون لگ پئیاں، اے میرا کرتا کنان لے جا تے جا کے ابا جی دیاں اکھاں تے پائیں، ابا جی دیاں اکھاں تے پایا تے رب نے بنائی واپس لوٹا دیتی ہے۔ ابا جی نو بھی مصر بلا لیا، پراواں نو بھی مصر بلا لیا، تے انج تخت تے بیٹھے نے، قرآن نے نقشہ کھچیا وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا وَقَالَ يَا أَبَتِ هَذَا تَأْوِيلُ رُؤْيَايَ من قبل قد جعلها ربي حقا، او شریعت وچ تعظیمی سجدہ جائز سی، ساڈی شریعت وچ تعظیمی سجدہ بھی جائز نہیں تے عبادت دا سجدہ بھی جائز نہیں۔ او شریعت تعظیمی سجدہ جائز، پر سامنے کھڑے نے، ابا جی بیٹھے نے، اما جی بیٹھے نے، تے سارے برا سجدے پہ گئے، تے یوسف علیہ السلام انج اپنے ابا جی دے کندھے تے ہاتھ رکھ کے آندے نے یا آباد، اور نبی دا خواب سچا ہون لگا یا آباد هَذَا تَأْوِيلُ رُؤْيَايَ من قبل، ابا جی اج تو 40 سال پہلا جیڑا میں خواب ویکھیا سی، آ ویکھو اج اللہ نے میرا خواب سچا کر کے دکھا دیتا ہے۔ پتہ لگا نبی دا خواب غلط ہوندا، نبی دا خواب او دی تعبیر ایک دن بعد ہو جائے، ایک سال بعد ہو جائے تے پاویں 40 سال بعد ہو جائے، نبی دا خواب ہر حال اندر چونکہ اللہ دی وحی ہویا کردا ہے، نبی دا خواب سچا ہی ہویا کردا ہے۔ میرے بھائیو، میرے برادر، دعا کریا کرو اللہ سانو ساریانو اپنے محبوب دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہدو ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔